اللہ نے ارشاد فرمایا سمدہن یاتی نکسایا اللہ نے فرمایا سمدہن اللہ نے فرمایا پھر انہوں پکارو ابراہیم نے چارے پرندیاں نو پکارے آئے مور بھی آ گیا کبوتر بھی آ گیا طوطا بھی آ گیا گد بھی آ گیا سارے پرندے آ گئے مور دا گوشت مور نال او دے پر بھی او دے نال او دا سر بھی او دے نال او دیا لتا بھی او دے نال کبوتر دا گوشت کبوتر دے نال او دیا لتا بھی او دے نال او دا سر بھی او دے نال او دے پر بھی او دے نال چار پرندیاں دا گوشت پورا ہو گیا مور دے نال لگا کبوتر نال نہیں لگا کبوتر دا کبوتر نال لگا مور دے نال نہیں لگا جی میں پہلے سن اللہ نے انج زندہ کیتا ہے اسی طرح زندہ ہو گئی ابراہیم نے اطمینان آ گیا پتہ چلیا کہ نبی مردہ پرندیوں نو پکار سکدا ہے امتی زندہ نبی نو بھی پکار سکدا اللہ نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ اللہ نے فرمایا کہ ابراہیم علیہ السلام نو تساں دیکھیا نہیں کہ اساں ابراہیم علیہ السلام نو انہاں دے کولوں امتحان لیا وہ اپنے امتحان دے اندر کامیاب ہو گئے جو اللہ نے انہاں دے کولوں جتھو جیویں تیویں امتحان لے خلیل اللہ علیہ السلام او دے اندر کامیاب ہو گئے اللہ نے پھر انعام کی دیتا اللہ نے فرمایا قال انی جائلک للناس اماما اللہ نے فرمایا کہ اساں پھر آکھیا کہ اساں توانوں امام بنایا پوری دنیا دا لوگاں دا امام بنا دیتا ہے پتہ چلیا کہ ابراہیم نے امتحان دیتا امتحان جو کامیاب ہوئی کامیابی تو بعد اللہ نے انہاں لوگاں دا امام بنا دیتا تائیوں تو نبی کریم صلی اللہ علیہ وسلم اور جتنے بھی انبیاء کرام بعد آئے انہاں سارے اندر جد الانبیاء ابراہیم خلیل اللہ نو کہا جاندہ ہے آپ دی نسل دے بچوں ہی انبیاء کرام آپ دا سلسلہ شروع ہویا حضرت گرامی اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر جدوں نے تے ماں نے بیکھیا ماں بھی آگئی نمرود دی لڑکی او دی تی ویکھ رہی او بول کے آخری کہ ابراہیم تیرا رب واقعی بڑا سچا ہے جن نے تنو آگ دے اندر بچا لے آئے تے ابراہیم اگر میں آ جاما تے میں بھی بچ جاما گی میں ماند گئیاں کہ تو بھی سچا ہے تیرا رب بھی سچا ہے تیرا دین بھی سچا ہے ابراہیم علیہ السلام نے نمرود دی تینوں کلمہ پڑھایا اپنا انہیں کلمہ پڑھیا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ وہ کلمہ پڑھ کے مسلمان ہوگی اسلام دے اندر آپ دے دین دے اندر داخل ہو گئی نمرود نو جدو اس گال دی خبر ملی تے نمرود نو ایک گال دا بڑا غصہ آیا نمرود نے اپنی بیٹی نو مارنا چاہیا بدلہ لینا چاہیا مختلف روایتہ مل دیا نہیں ایک روایت دے اندر ہے کہ ہوا انہوں اڑا کے کتے دور لے گئی ایک دے اندر ہے کہ ایک ایسی عبادت والی جگہ تے لے گئی اتھے چھپ کے وہ عبادت کرن لگ گئی لیکن ہوا انہوں دے کو بچا کے دور لے گئی ابراہیم خلیل اللہ علیہ السلام تفسیر ابن کثیر دے اندر نکل ہے ایک دن 40 ایک دے بچ کے 50 دن لیکن 40 دی کسرت ہے ابراہیم 40 دن آگ دے اندر رہتے 40 دن آگ دے اندر رہن تو بعد جدو باہر نکلے ابراہیم دے زندگی دے بچ ایک ایسا وقت بھی آیا سی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کسی نے سوال کیتا کہ ابراہیم توڑی اتنی عمر ہو گئی اتنا کو جو تو سا بیکھا امتحان بھی دیتے کامیابی بھی لئی اللہ نے امام بھی بنایا دسا زندگی دے بچ سب تو چنگے تے سونے دن کیڑے گزرے نے انہاں ورگا دن کوئی نہ گزرے ہوئے تو ابراہیم علیہ السلام بول کے آخر دینے او جڑے 40 دن آگ چا گزرے نے انہاں ورگے دن کتے نہیں گزرے او 40 دن ورگے دن کتے نہیں گزرے تو سوال کرنے والے جواب دیتا او 40 دن تو سی آگ دے وچ رہے اس مشکل دے وچ رہے آگ دے اندر تپس دے وچ رہے اکیلے سو اتھے ہے کوئی نہیں تو او کیمیں چنگے دن گزرے تو ابراہیم فرما دے رہے مننا آگ سی مننا اکیلا سا مننا سارا کچھ دنیا چھڑ کے اس آگ دے اندر اکیلا دنیا دی نظر دے بچ سا لیکن اس آگ دے اندر روز رب بولو میں پیغام تے ندا آندے سی رب روزانہ پوچھدا سی ابراہیم سنا تیرا کی حال ہے ابراہیم دس تیرا کی حال ہے
تو جتوں رب پوچھ لوے ادو پھر بندے دا ساری مشکلیں دور ہو جاندیاں نے، ساری جڑیاں پریشانیاں نے وہ دور ہو جاندیاں نے۔ کسی شاعر نے تائیوں تے آکھیا سی نا، اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے، اگر وہ پوچھ لے ہم سے۔ جدو او پوچھ لین اوہی بندے دا حال پوچھ لین کہ بندیا تیرا کی حال ہے، ابراہیم دس تیرا کی حال ہے، تو ابراہیم فرماتے نے پھر پیچھے رہ کے جاندہ ہے، حالانکہ انہوں سارا پتا ہے، اور لیکن تسلی دین واسطے کہندہ ابراہیمی گھبرائی نا، میں تیرے نال ہاں، میں تیرے نال ہاں۔ ان اور کے دن کتنے گزرے، ان 40 دن وچ رب دا والوں پیغام آندا سی۔ ابراہیم اگ چو باہر نکلے، اگلا سفر شروع کیتا، ملک شام والے ابراہیم چل دے جا رہے۔ ہن حضرت ابراہیم علیہ السلام ملک شام والے جا رہے، تے راست دے اندر اگ چو نکل کے پہلا جڑا سفر کیتا او ملک شام دا۔ ایک جگہ تے راست دے ایک شہر آیا، اس شہر دا نائیں، اس شہر نو کہندے نے جو خوائز الوجہ او کہلاندہ شہر دا نام۔ اس شہر دے اندر ٹھہراؤ کیتا تے آپ کی دیکھ دینے کہ لوگ روزانہ سونے سونے کپڑے پا کے، نیا لباس پا کے، خوبصورت بن کے تیار ہو کے ادھر گزر دے جاندے نے راستے چو۔ آپ فرماندے نے جدو 7واں دن آیا تو میں ایک بندے کو پوچھ ہی لیا کہ میں روزانہ دیکھنا تسی تیار ہو کے تو گزر دے ہو تے روزانہ کتھے جاندے ہو اتنے سونے کپڑے ڈال کے؟ اور لوگ بول کے آخ دینے کہ اتھے راست دے اندر ایک بادشاہ دا محل ہے، ایک بادشاہ رہندہ ہے، او دی بادشاہ دی ایک شہزادی بیٹی ہے، انہیں اعلان کیتا ہے کہ میں او دے نال شادی کرانگے جڑا میں نو پسند آوے گا۔ تو سارے لوگ سونے سونے کپڑے پا کے تیار ہو کے آندے نے، کتار بنا کے کھلو جاندے نے، او نکل دیئے او ویکھ دیئے جیڑا انہوں سونا آ گیا، او دے نال او دیئے نوکرانیاں بھی ہوندیاں نے، او دیئے کنیزہ بھی ہوندیاں نے، انہیں ہاتھ بیچ ہار پکڑے آئے تے کہندیے جیڑا سونا لگے گا او دے گلے چ ہار پا دے مانگی تے او دے نہ میں بعد شادی کر لے مانگی۔ تاں لوگ سارے سونے تے سونے تیار ہو کے سونے کپڑے پا کے جاندے نے کہ ہو سکتا ہے اسی پسند آ جائیے، ہو سکتا ہے اسی پسند آ جائیے۔ انہیں شرطہ کوئی نہیں رکھیاں، بس او دی شرط ہے کہ جیڑا مینوں چنگا لگا۔ تے ابراہیم فرماتے نے چلو اسی بھی جانے ہیں، ابراہیم فرماتے نے اسی بھی جانے ہیں۔ ان خلیل اللہ ٹورے ٹورے جا رہے، حضرت ابراہیم خلیل اللہ ٹورے ٹورے جا رہے، ابراہیم ٹورے ٹورے اس لائن دے قطار دے اندر آ کے کھڑے ہو گئی، سارے لوگی جدو کٹھے ہو کے کھلو گئے نہیں، بادشاہ دی شہزادی دا نکلن دا ویلا ہو گیا آئے، شہزادی دے نال نوکرانیاں بھی آ رہی ہیں، شہزادی اپنی سواری تے بہ گئی، ہاتھ بیچ ہار پکڑے آئے، شہزادی ٹر دی آ رہی، سارے انو ویخ دی آ رہی، جدو ابراہیم تے آ گئی، ابراہیم دے چہرے تے نگاہ پئی ہے، شہزادی کی ویخ دیئے، ابراہیم دے متھے وچوں نور پیا نکلدا، ابراہیم دے متھے بچ نور پیا نکلدا ہے، او شہزادی نے آپ دے گلے بچ ہار پا دیتا، پورے محل بچ رولے پہ گئی، شہزادی نے اپنا خامد پسند آ گیا ہے، ابراہیم نے وزیر اندر لے گئی، جا کے ابراہیم نے تیار کر لے آئے، شادی دا وقت آ گیا ہے، بادشاہ نے ابراہیم نے ویکھے آئے، تے کی ویکھدا ہے، سونا بڑا ہے، او سونا ہو دے بھی کیانا، ابراہیم دے متھے بچوں او جڑا نور پیا چمکدا ہے، او نور محمدی میں چمکدا، او نور محمدی پیا چمکدا ہے، بادشاہ نے دیکھیا سونا دے ہے، اپنی بیٹی نو آخدا بیٹی ہے تو ایدے نال نکاح کرنا چاہنی ہے، شادی کرنا چاہنی ہے، دیکھ ماڑا بھی بڑا ہے، غریب بھی بڑا ہے، دیکھو مال دے دولت بھی کوئی نہیں، اسی بادشاہ امیران، سانو ایدے کلو کی فیدہ لبے گا، تیری شادی کسے امیر دے نال
کرنے تو شہزادی بول کے آخ دیے بادشاہ میں مننی غریب ہے میں مننی دے کول مال کوئی نہیں لیکن ایک باری ابراہیم والویخ اے دے کول مال کوئی نہیں لیکن اے دے ورگا جگ وچ جمال بھی کوئی نہیں بول کے آخ دیے مننی دے کول مال کوئی نہیں مننی دے کول دولت کوئی نہیں اے دے کول مال کوئی نہیں لیکن ابراہیم ورگا جمال بھی کوئی نہیں میں پچھلے جمعے گل سنوائی نا کہ میرے نبی نے فرمایا صحابہ میں معراج تے ابراہیم نے ویکھے آیا تو صحابہ عرض کی تھی سونیا ابراہیم کنج دے سان کیویں پتہ چلے گا میرے نبی نے فرمایا جنہیں ابراہیم نے ویکھنا میں محمد نے ویکھنا ابراہیم دی شکل میرے نال مل دی سی آپ حساب لا جدے متھے چ نور محمدی بھی چمکے تے شکل بھی نبی نہ رلے او کڈے کو سونے ہونگے او کڈے کو سونے ہونگے حضرات گرامی ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ اتھے رہنا شروع ہو گئے شادی ہو گئی وہ بھی وقت آگئے ابراہیم اپنے دین دا کام کرنا شروع ہو گئے بادشاہ بول کے آخر ہے کہ محل میرا بادشاہ میں حکمرانی میری میرے ہوندیاں میری مرضی تو بغیر اتھے میں کوئی کام نہیں ہونا دینا جو کرنا میری مرضی نال کرنا ہے اگر میں چاہاں گا تو تساں ایک پیغام دینا اگر میں چاہاں گا تو نہیں دینا تسی یہ تھے میری مرضی تو بغیر نہیں چل سکتے دین دا کام نہیں کرن دینا اج بھی کئی لوگاں نو اے شوق ہوندا ہے کہ مسجد دا دین دا کام اوویں ہوویں جویں ساڈا دل کردا ہے لیکن دین دا کام اوویں ہوندا جویں اللہ تے او دے رسول نے پیغام دتا حضرات گرامی ابراہیم نو کہندا کہ ایتھے اونج کرنا ابراہیم فرماندے نے کہ نہیں میں او دا نبی ہاں میں دین دا کام کرنے لوگاں نو دین دی تبلیغ کرنی ہے آپ نے جدو اتنی گل آخی تے بادشاہ نو اس گل دا غصہ آیا تے بادشاہ بول کے آخدا ہے اگر نہیں انج کرنا تے اتھو نکل جاؤ چلے جاؤ میرے بادشاہی دے محل دا بچہ نکل جاؤ ابراہیم فرماتے نے مجھے نکلنا منظور ہے رب نو چھڑنا منظور نہیں میں تیری بادشاہی چھڑ دے مانگا میں نے پتہ کہ اتھے رہ کے شہزادی دی وجہ تو میری بڑی ٹھاٹ تے بڑے نوکر چاہ کر کیونکہ شہزادی دا خامند ہے لیکن اے چودہ میں جتی دی نوک تے رکھنا ماں میں جی میں رب ودو پیغام ہے میں اسے طرح ہی کرنا ہے ابراہیم خلیل اللہ علیہ السلام اتھو نکلن لگے تے اپنی بی بی دے کول آئے تے آکھا میں چلنا اتھو اگر ہونو جی میں تیرا دل کر دے او میں کر لے اگر تو میں نہ جانا چاہنی ہے تو سو بسم اللہ اگر اتھے رہنا تو تیری مرضی جی میں تو آکھے او میں کر لینی لیکن میں دین دا کام نہیں چھڑ سکتی آپ دی بیوی بول کے آخ دیا نے ابراہیم میں بادشاہی چھڑ دے مانگی نوکر چاکر چھڑ دے مانگی آسان کرا میں اپنے باپ نے بھی چھڑ دے مانگے تینوں نہیں چھڑاں گے میں تینوں نہیں چھڑاں گے ایک میں پیغام دینا چاہنا بڑی لمبی چوڑی حدیث پاک بڑا لمبا چوڑا مفہوم لیکن ادھا آن اینڈ تے جڑا خلاصہ نکل دا وہ ایک ہی ہے جدو عورت شادی ہو جاوے تے اگلے کار چلے جاوے نا تے او دو عورت کو لو پوچھیا جاوے کہ دس اپنے ماں باپ رکھنا نہیں کہ اپنا خامد رکھنا ہی تے او دا حق اے عورت دا اے بندہ ہے کہ او آکے میں اپنے خامد نو رکھنا ہے ماں باپ نو ہونے میں چھوڑ آئی ہوں ایک وقت پھر ایسا بھی زندگی چاہ آندہ ہے او خامد راضی ہو جاندہ ہے تے خامد بھی بچ جاندہ ہے تے والدین بھی بچ جاندے ہیں اگر وہ خامد چھوڑ دے تے خامد ٹر جاندہ ساری زندگی باستے تے ماں باپ صرف اکیلے رہ جاندے ہیں حضرات اکرامی آپ دنال اپنی بیوی ٹردیاں جا رہی ہیں راستے دے اندر سفر دے اندر ایک ایسی جگہ بھی آئی اتھوں دے کہ بادشاہ بڑا ظالم سی او دیکھ دا سی اگر عورت دنالو دا بائی ہے تو بائی نو چھوڑ دیندہ تو عورتنا ماد اللہ بدکاری کر لیندہ اگر دا شوہر ہوندہ تو انہوں قتل کر دیندہ تو عورت نو چھوڑ دیندہ آپ نے بی بی سائرہ نو صندوق دے اندر پایا تے لے کے جا رہے راستے دے اندر بادشاہ دے وزیراں پکڑ لیا آکھیا میرے کو لو پیسے لے لو لیکن صندوق نہ کھولو انہاں کہا کہ بڑی خاص چیز ہونی ہے جڑی صندوق نہیں کھولن دے رہا صندوق کھول لیا بیچو بی بی پاک نکلیاں بی بی نو لے کے اندر چلے گئے پوچھیا تو کون ہے آپ نے اے نہیں آکھا میں ایدہ خامندہ بلکہ فرمایا میں ایدہ دینی بائی ہوں میں ایدہ دینی بائی ہوں بائی دا نام سنیا نہ چھوڑیا اندر چلے گئے ان بادشاہ نے کہا ایسا عورت نو اندر لے کے جاؤ میں ایدہ غلط ارادہ کرنا چاہنا عورت کول جدو بادشاہ جانا چاہیا او دے ہاتھ پیر شال ہو جان زمین چھ دن چاہ 3 باری ہنج ہویا 3 باری ہومن تو بعد اللہ نے ادھر ابراہیم دے کولو سارے پردے ہٹا دیتے کہ ویخ کی معاملہ ہو رہا ہے
تیری بیوی نو اساں کیویں بچایا ہے. وہ جو ہی قریب ہونا چاہتا ہے ہاتھ وداندا ہے وہ دے ہاتھ پیر شل ہو جاندے نے, طاقت ختم ہو جاندی ہے, پیر او دے زمین چ دن سے جاندے نے. 3 باری کوشش کی, 3 باری کہندا ہے مینوں معاف کر دیو, دعا کرو. بی بی نے دعا کی او پھر ٹھیک ہو جائے, پھر اسی طرح کرے. 3 باری انج ہویا. جدوں تیسری باری آیا تو انہوں سمجھ آ گئی کہ اے بڑیا معزز نے تے مینوں انج دی حرکت نہیں کرنی چاہیے. انہیں آپ نو بھیجیا نال ایک ہور اپنی قریدہ بھیجی, آکھیا کہ اے دے نال بھی جدوں میں قریب ہونا تے انج ہی میرے نال آ جاندا ہے, تسی انہاں دوواں لے کے چلے جاؤ. بی بی باہر آئیاں نا, جڑے ویلے بی بی باہر آ گئیاں نے, آج ابراہیم علیہ السلام نو ساری گل سنا لگیاں نے کہ ابراہیم پریشان نہ ہویا جائے, میرے نال اندر کچھ نہیں ہویا. آپ دی بیوی گل سنا لگیاں کہندیاں نے, او جدوں بھی میرے قریب آن لگدا سی او دے ہاتھ پیر شالی ہو جاندے سن, او زمین وچ دنس جاندا سی. آپ نے گل شروع کی دی تے ابراہیم فرماندے نے مینوں گل نہ سنا, تواڈے دسن دی کوئی لوڑ نہیں. اللہ نے میرے کولوں سارے پردے ہٹا دیتے سن, جو اندر ہو رہا سی او میں باہر بیٹھ کے رام نہ دیکھ رہا. جو اندر ہو رہا سی میں سارا کچھ رب نے منو باہر دکھا دیتا. تسی پریشان نہ ہو, منو پتہ چل گیا تسی بھی پاک ہو, تھوڑا دامن بھی رب نے پاک رکھے آئے, تھوڑا دامن بھی رب نے پاک رکھے آئے. حضرات گرامی ہن او بھی وقت آ گیا. ابراہیم علیہ السلام آپ تو اگے چلے گئے. زندگی دے اندر ایک ایسا وقت بھی آیا کہ ابراہیم علیہ السلام دے دور دے اندر قحط پہ گیا, گندم کوئی نہیں, گندم ختم ہو گئی, لوگ پریشان کریے تے کریے گئے. لیکن اس وقت کیونکہ نمرود بادشاہ سی تے او دے کل گندم بڑی مال بڑا, انہیں ساری گندم اکٹھی کر کے رکھی ہوئی. حضرات گرامی انہیں گندم انہیں اکٹھی کر کے رکھی ہے. سال لوگ کی جاندے نے تھے او دے کل گندم لے کے آندے نے, لیکن انہیں نال کو شرطہ رکھیاں. نمرود کہتا ہے میں خدا منو پھر گندم دمانگا, جڑا میں خدا نہیں مننے گا انہوں گندم نہیں دمانگا. ابراہیم علیہ السلام اپنے ساتھیوں نے سفر تے اندر لے کے ٹرنا شروع کیتا تے نمرود دے کول آگے. نمرود دربار دے بیچ آئے تے بیکھا لوگ نمرود نو سجدہ پہ کر دینے. نمرود ماذ اللہ اپنے آپ نو خدائی دعوت کے لوادہ کہ میں خدا ہوں ماذ اللہ, اور خدائی دعوت پہ کردہ ہے. آپ اندر گئے تے جا کے آکھیا اے کون ہے, لوکاں بولا کہ آکھیا ساڈا خدا ہے. تو ابراہیم بولا کہ آکھ دینے ایک ایسا خدا ہے, خدا کو جائے تو مخلوق سونی ہے, خدا کو جائے تو کالا ہے تو مخلوق بڑی سونی ہے. کیونکہ نمرود سونا آنے سی. آپ فرماندے نے میرا رب سونا ہے تو انہیں اپنی مخلوق بھی سونی بنائی ہے. میرے نبی دی حدیث پاک, نبی پاک نے فرمایا رائی تو ربی فی احسن صورہ, اللہ جمیل و یحب الجمال. اللہ سونا ہے تو حسن پسند کردہ ہے. میرے نبی نے فرمایا میں رب نو بڑی سونی صورت دے وچ میرا آج راتی ویکھے آیا ہاں. میرا رب سونا تے او حسن نو پسند کردہ ہے. پتہ چلیا کہ رب بھی سونا ہوندہ ہے تے او اگو مخلوق سونی بناندہ ہے. لیکن فرماندے نے آکھ ایسا خدا ہے اے تے کو جائے تے مخلوق ساری سونی ہے, اے خدا نہیں ہو سکتا. نمرود کنہ چ آباد ابراہیم دی پئی نا, تم نمرود بول کے آخدہ ہے کی پہ کہندے نے, آپ بول کے آخدے نے میں کہنا وہاں کہ خدا کو جانی ہوندہ ہے, خدا سونا ہوندہ ہے. تو کو جائیں تنی مخلوق سونی ہے, تو خدا نہیں ہو سکتا, تو خدا نہیں ہو سکتا. بول کے آخدہ ہے میں خدا میں سارا کچھ کر سکنا. ابراہیم علیہ السلام جدو گل شروع کی تھی او گل دے انداز نو اللہ نے قرآن بنایا. جے سبحان اللہ بولو تو پڑھئے قرآن. میں ساری تقریر چ نہیں آکیا بولو سبحان اللہ, لیکن میرے آسے نہیں, قرآن بس ہاتھ چوکے بولو سبحان اللہ, اور اچھا بولو سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا علم ترى الى الذي حاج ابراهيم في ربه ان آتاه الله الملك اذ قال ابراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت
قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ اب بول کے آخ دینے میرا رب اوے، ابراہیم فرماندے نے کہ میرا رب اوے جڑا ماردہ بھی ہے تو زندہ بھی کردہ ہے۔ بول کے آخ دے کڑی گل ہے، مار تو زندہ میں بھی کر دینا، انہوں نے لوگوں نے توکھا دینا شروع کیتا۔ دو قیدی بلائے جن نے آزاد ہونا سی انہوں مار چھڑیا، تو جنہوں پھانسی سی انہوں چھڑ چھڑیا، اندھا اویخنا جن نے مرنا سی انہوں میں آزاد کر چھڑیا، تو جن نے آزاد ہونا سی انہوں مار چھڑیا۔ میرے ہاتھ بچے میں جنہوں جو مرضی کرا، انہیں مادلہ لوگوں نے توکھا دینا شروع کیتا۔ آپ نے فرمایا لانتیا لوگوں نے ورگ لانا ہے، میں بھی اللہ دے نبی ہوں اگلی گال کر لینے ہیں، اگلی گال کر لینے ہیں۔ پھر پڑھئے قرآن جو بولو سبحان اللہ، چلو دوسری نام بولو سبحان اللہ، پھر کدے پڑھ پڑھانگے۔ ابراہیم علیہ السلام بول کے آخدنے قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق۔ ابراہیم بول کے آخدنے میرا ربی ہوئے جڑا سورج مشرق چا کردہ ہے مغرب وچ غروب کردہ ہے، جے تو میرا بے تمہیں مشرق چکاٹ تو مغرب چکاٹ کے مشرق چا غروب کر، میرا رب مشرق چکاٹ کے مغرب چا غروب کر دائی۔ اللہ دے قرآن نے فرمایا فَبُہِتَ الَّذِي کافر، او کافر حیران ہو گیا ہے، او دے ہوش اڑ گئے نہیں۔ اس کدے وچ جدو میں اپنے والد گرامی قبلہ وقابہ مفتی گلدار احمد نقش بندی صاحب دے کولاں اس آیت کی تفسیر پڑھدا آسان طالب علمی دور دے اندر میرے استاد میرے والد محترم ہس کے فرماندے ہوں دے سان فَبُہِتَ الَّذِي کافر، اوتھے کافر دی نانی مر گئی سی، او کی میں لائے کے انداں اللہ نے فرمایا فرشتے آؤں سورج دیاں لگا مکھور نہ پکڑ لو، یا اللہ حکم ہوئے اللہ فرمایا فرشتے آؤں میرے یار نے اکھے آئے کہ میرا رب مشرق سورج کر دائی مغرب غروب کر دائی، جے تو سچے تو مغرب کٹ کے مشرق غروب کر، ہو سکتا ہے کہہ دیندہ کہ سورج مشرق میں کڑنا ماں تو مغرب میں غروب کرنا ماں۔ اللہ نے فرمایا فرشتے آن جے میرے یار دے منہوں نکل جاندہ فرشتے آن پھر اج تو بعد سا سورج مغرب کڑنا سی تے مشرق غروب کرنا ہے، یا اللہ تیرا قانون بدل جاوے گا، فرمایا قانون بدل جاوے یار جھوٹا نہیں بنا چاہیے۔ بول کے آخ دینے میرے یار دے جب منہ نکل جاندہ نا کہ یا اللہ تم مغرب سے کر دے مشرق سے غروب کر، اسی کر دینا سی اسی یار دے اسی جھوٹا بین دینا، یار دے سبحانہ جو نکل جاندہ۔ ان ایتھے کے سوال پیدا ہوندہ ہے ابراہیم نے انج کیوں آکھا کہ میرا رب زندہ بھی کر دے تے ماردہ بھی؟ علماء نے ایجی تشریح بحث اندر لکھی ہے اے بھی قرآن۔ ابراہیم علیہ السلام ایک دن دریا دے نہر دے کران تے ٹوٹ دے جا رہے تھے، ایک لاش پئی تو ساں دیکھیا دریا دا پانی چھل مار کے تھوڑا جنا ریت آندہ ہے پھر واپس چلا جاندہ۔ وہ پانی دے اس طرح تفسیر دے اندر لکھیا کہ اس طرح پئی لاش کہ اگر پانی دے چھل آئے تا نال مچھلیاں ڈڈو دریائی جانور جڑے نا پرندے جو بھی مخلوق ہے وہ آندھی اس انسان دے جسم میں چک مار کے اپنا خوراک کھا کے دے واپس جدو پانی پچھے ہوندہ آسمان دی مخلوق آندھی پرندے آندھے تو انہوں مار کے وہ بھی کھا رہے، ایک انسان دی لاش پرندے بھی کھا رہے، آسمان دی مخلوق بھی کھا رہی، زمین دی مخلوق بھی کھا رہی، تو پانی دی مخلوق بھی کھا رہی۔ تو ابراہیم دے ذہن سے خیال آیا ایک بندے دی لاش اتنیاں دے پیٹاں دے بچے جا رہی ہے تے قیامت آل دن رب انہوں کیمیں زندہ کرے گا، رب انہوں کیمیں زندہ کرے گا؟ مچھلیاں دے پیٹاں سے اے جا رہا، ڈڈوان دے پیٹ سے اے جا رہا، پرندیاں دے پیٹ سے اے جا رہا، کلی چیز دا نام لئیے تے وقت درکا رہے،
किवें रब इहनूं जिंदा करेगा। हुण इब्राहिम अलैहिस्सलाम ने ना रब दी बारगाह च सवाल किया। फिर पढ़िए कुरान, वधी नूं सत्ता ही कह रहा होंदियां, उच्चा बोलो सुभान अल्लाह। मैं तुहानूं पिछले जुम्मे एडा ढिला ते नहीं छड्डिया, उच्चा बोलो सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया वइज़ क़ाल इब्राहीम रब्बी अरिनी कैफ़ तुह्यिल मौत। अल्लाह दे के इब्राहीम ने अर्ज़ की थी या अल्लाह तू किवें मुर्दा जिंदा कर लेना है। अल्लाह ने फरमाया इब्राहीम क़ाल अवलम तुमिन क़ाल बला वला लियतमइन्न क़ल्बी। इब्राहीम ने अर्ज़ की थी या अल्लाह तुम मुर्दे किवें जिंदा कर लेना है। अल्लाह ने फरमाया इब्राहीम काल अवलम तुमिन, तेरा यकीन नहीं है गल दे कि मैं मुर्दे जिंदा कर लेना। कालू वला क्यों नहीं या अल्लाह है वे वला किल्ला लियतमइन्न क़ल्बी। या अल्लाह मैं अपने इत्मीनान वास्ते आसान करा, वेखना चाहना तू किवें करना है, मैं बस वेखना चाहना तू मुर्दे किवें जिंदा कर लेना है। अल्लाह ने फरमाया अच्छा। अल्लाह ने फरमाया चलो फिर इब्राहिम चलो इथों तो जाके ना अरबात 4 परिंदे लवो, मिन तीर परिंदे लवो, उन्होंने पालो। मुख्तलिफ हर जगह ते मुख्तलिफ नाम ने, हर जगह ते मुख्तलिफ नाम ने। 4 परिंदे ले, मोर कबूतर मोर तोता, मुख्तलिफ अलग-अलग नाम मिलते हैं हर जगह ते। 4 परिंदे ले। अल्लाह ने फरमाया मनूस करो, जिन्हों आवाज़ मारो वो आ जाता है, कोल भी आ जाता है। इतने मनूस हो गए। जिन्हों कहते हैं कबूतर आप दे करीब, मोर आ जा, जिन्हों कहते हैं वो आ जाता है। इंज दा मनूस जिधर जिधर इब्राहीम जान परिंदे नाल नाल जान। अल्लाह फरमाया इन्होंने 4 नूं ज़िबा करो, 4 नूं ज़िबा किया। अल्लाह फरमाया इन्होंने कीमा करो, कीमा किया। पर बखरे करो, लत्तां बखरियां करो, सिर बखरे करो, सारा कुछ। अल्लाह फरमाया अद्धा कीमा मिक्स करके उत्थे, अद्धा उत्थे, अद्धा उस पहाड़ दे, पर उत्थे सिरियां उत्थे, लत्तां उत्थे। जो 4 रख गए ना, अर्ज़ की या अल्लाह मनूस भी हो गए, प्यार भी हो गया, ज़िबा भी कर लिया। या अल्लाह इन्होंने कीमा भी बना लिया, मुख्तलिफ कर लिया, आपस चीज़ां भी मिक्स कर छड़ियां, पता नहीं चलता आ कि गोश्त है, आ कि गोश्त है, आ कि लत्तां ने, आ कि खोपड़ी है। या अल्लाह इंज दा रल मिल के इन्होंने मिक्स कर छड़िया है। हुण करा तो करा कि किवें पता चलेगा। अल्लाह ने फिर इत्थे फिर कुरान की गल फरमाई। अच्छा बोलो सुभान अल्लाह। अच्छा समझ आ रही ना सारियां नूं भाई? अच्छा जिन्हों समझ आ रही है दिल नहीं रखना, जिन्हों समझ आ रही है बोलो सुभान अल्लाह। एक बार हुण मेरे वास्ते बोलो सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया सुम्मा दुअन्ना याती नकसाया। अल्लाह ने फरमाया सुम्मा दुअन्ना, अल्लाह ने फरमाया फिर इन्होंने पुकारो। इब्राहिम ने 4 परिंदियां ने पुकारे आए, मोर भी आ गया, कबूतर भी आ गया, तोता भी आ गया, गद भी आ गया, 4 परिंदे आ गए। मोर दा गोश्त मोर नाल, ओदे पर भी ओदे नाल, ओदा सिर भी ओदे नाल, ओदियां लत्तां भी ओदे नाल। कबूतर दा गोश्त कबूतर दे नाल, ओदियां लत्तां भी ओदे नाल, ओदा सिर भी ओदे नाल, ओदे पर भी ओदे नाल। 4 परिंदियां दा गोश्त पूरा हो गया। मोर दा मोर दे नाल लगा, कबूतर नाल नहीं लगा, कबूतर दा कबूतर नाल लगा, मोर दे नाल नहीं लगा। जी मैं पहले सन अल्लाह ने उंज जिंदा किया है, उस तरह जिंदा हो गई। इब्राहिम ने इत्मीनान आ गया, पता चलिया जे नबी मुर्दा परिंदियों नूं पुकार सकदा है, उम्मती जिंदा नबी नूं भी पुकार सकदा। हुण बोलो सुभान अल्लाह। 4 परिंदे बुलाए पुकारे तो 4 जिंदा हो गए। हज़रात गिरामी हुण इब्राहिम अलैहिस्सलाम उतों अगे टुरे, अगला सफर। हुण उतों जो निकले ना गंदम लैके, उन्हें गंदम नहीं दी, नमरूद हार गया। आप वापस आ रहे, हुण सोचते नहीं कि घर वाले जाके की पैगाम दईए। गंदम लैन गया लेकिन उन्हें गंदम नहीं दी, ते घर वाले की पैगाम दईए। आपने फरमाया रात का वक्त बोरियां में पाओ रेत, ते बोरे बंद करके जाके रखो, ते कुछ जवाब नहीं देना, चुप करके रख लेना है।
آپ ٹورے ٹورے ہوں گھر گئے جڑے ویلے بوریاں بچ ریت پا لئی سارے نے اپنے اپنے بوریاں دے بچ ریت پا لئی اور مٹی دے ریت پا کے رات نو اپنے اپنے گھراں وچ ہی آ گئی ابراہیم بھی اپنے گھر دے وچ ہی آ گئی جڑے ویلے صبح ہوئی ہے او بھی وقت آ گیا کھانا کھان دا ویلا آ گیا بی بی نے کھانا سونا بنایا ہے بی بی سائرہ نے کھانا بنا کے سامنے رکھیا فرمایا ابراہیم کھانا کھاؤ ابراہیم ایک باری کھانے والے ویکھیا ایک باری بی بی والے ویکھیا آکھیا کھانا کتھوں آیا ہے اے کھانا کتھوں آیا ہے بی بی بول کے آخریاں نے اے اتھوں ہی آیا ہے جیڑا راتی بوریاں وچ پا کے او جڑی گندم لے کے آئے او گندم نو پی کے میں کھانا بنایا اللہ نے اس ریت نو گندم بنا دیتا اس ریت نو اللہ نے گندم بنا دیتا کیوں اگے اللہ دا خلیل نبی ہے تے رب دا دین دا پرچار کر کے آیا ہے اللہ نے آپ کو گندم بنا دیتی ساری ریت نو گندم بنا دیتا ابراہیم بیٹھے تھے ایک فرشتہ آیا انسانی شکل سے فرشتہ آیا تھے آپ نے فرمایا تو کون ہے اجنبی میری اجازت تو بغیر میرے گھر آ گئے ہیں تو کون ہے دس تو ہے کون ہے اور بول کے آخد ہے میں اسرائیل ہاں آپ نے فرمایا کیڑے کام آیا ہے ابراہیم علیہ السلام نے بول کے آخد ہے میں رب دا پیغام لے کے ہیں تو انہوں دوسرن آیا زمین تے ہن رب نے ایک انسان نو اپنا یار خلیل بنایا ہے ابراہیم کہندے نے کیڑا جڑا اللہ دا یار لن جنوں اپنا یار بنائے منوں دسو میں او دے قریب جاواں ساری زندگی او دے قدمہ جے کڈ کے آواں انہوں اللہ نے اپنا یار جو بنا لیا ہے اللہ نے انہوں اپنا یار بنایا ہے ابراہیم علیہ السلام پچھ دینے اتھے فرشتے نے جڑی گل کی تھی اللہ نے انہوں بھی قرآن بنایا پڑھئے قرآن میں صدقے جاواں تو ڈٹی لیجی سبحان اللہ تو اللہ دا قرآن آخدائیں وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ نے فرمایا سا زمین دے ہوتے اپنا یار ابراہیم نے بنایا ہے ابراہیم نے اپنا یار بنایا جبریل آئے پہاڑ تے چھوڑو پتھر تے چھوڑو سجے بیکھو بستی آباد دولت ہی دولت ساریاں سمتاں دے بیکھیا مال ڈنگر بکریاں گاواں دولت سونا فصل ہو گئی بغیر پانی تو اللہ نے فرمایا ابراہیم سارے تیری آج تو بات ساری تیری ہے ابراہیم نے رب نے اتنی دولت عطا کی تھی کہ اپنے کتے دے گلے سونے دے کینٹے ڈالے لوگاں بے کے آکھیا بے ابراہیم کی میں دولت نو ذلیل پیا کردہ ایک دن ابراہیم اپنے معاملات چ مصروف نوکر چاکراں چ دے آخ دینے فلانا کام انج کرو فلان انج کرو فلان انج کرو ڈیوٹیاں لگا رہے سب نو سمجھا رہے فرشتیاں بیکھا یا اللہ بیکھ ابراہیم نو تو آگ چ بچایا اتنے امتحانوں دے بچے بچایا کامیابیاں دیتیاں تے آج اتنی دولت دیتی ہے تو تینوں پول گئے آج بیکھ تینوں پول کے مال وال خیال کرتا ہے اللہ فرمایا نہیں میرا یار ہے میں پتہ ہے میں نہیں پول سکتا نہیں یا اللہ تینوں پول گیا ہے اللہ فرمایا اچھا یا اللہ سامو اجازت دینا جا کے ازما لینے انہیں بیکھ لینے اللہ فرمایا چلو جاؤ میرے خلیل نو ازما کے آؤ فرشتے دنیا تے انسانی شکل دے بیچ آگے ابراہیم علیہ السلام اپنے معاملات چے مصروف اپنے ڈیوٹیاں لگا رہے نوکر چاکروں حکم دے رہے فرشتہ نہ تھوڑا جنہ پیچھے ہٹ گئے تھے اچھی بات نہ کہندہ ہے اللہ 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 ابراہیم علیہ السلام نے پیچھے مڑ کے دیکھیا ہے کوئی اللہ دے نام دا ویرد پیا کردہ آئے تے ابراہیم فوراں آخ دینے ایک باری پھر سنائی ایڈا سونا نام لے آئی میں تو بڑا سرور ملے آئی اور فرشتہ انسانی شکل جب بول کے آخ دائی انج نہیں سننا کچھ میں نو تو وہ پھر نام سنا مگا میں نو سارے سچے دسے آگئی جدو اللہ دا نام ہوئے لین والا فرشتہ ہوئے سننے والا خلیل اللہ ہوئے او دو کنہ کو سرور ہوئے او دو کنہ کو سرور ہوئے گا اس واسطے عاشق بول کے آخدائے جو کہ جس دا
جو کوئی جس دا عاشق ہوے تے گل اس دی کردا سو سمکر بہانے کر کے تے مرنے ابراہیم کہندے میرے رب دا نام ایک باری پھیر لے کہندیا کچھ تو وقت پھیر نہ لواں گا فرمایا ادھی بادشاہی تیری میرے رب دا نام سنا فرشتے نے اللہ دا نام لیا سکون ملیا اطمینان ملیا آخی ایک باری پھیر سنا آپ بول کے آخ دینے ہن کی دبا گئی فرمایا جڑی ادھی رہ گئی ہے او بھی تیری رب دا نام سنا دے فرشتے نے پھر رب دا نام لے آئے کہ اول کے آخ دے نہیں ابراہیم آخ دے نہیں اور رب دا پھر نہ سنا تو فرشتے آخ دے نہیں ان کی دبا گئی ساری بادشاہی مینوں دے دیتی گئی ان کیوں نہ سنا تو بول کے آخ دے نہیں تو میرے رب دا نام لے سارے ڈنگرانوں سامنے واسے کسے نوکر دی ضرورت ہے اس مان سنبھالن واسے میں تیرا نوکر بن جاواں بول کے آخدے نے میرے رب دا نام سنا اسے بات سے عاشق بول کے آخدا ہے دل دل برنو تواڈے تے بھی سبحان اللہ دل دل برنو دے دئیے تے کر چھڑیے نظرانہ ایسے اس دے ہو کے رہی ہے جانے کل زمانہ جدو دل دل برن دے دئیے نا پھر نظرانہ کر چھڑی دائے پھر انج دے او دے عشق دے بچ ہو کے رہو کہ پھر سارا زمانہ جانے لو بھئی حضرات گرامی توجہ رکھے آجے ابراہیم خلیل اللہ علیہ السلام او بھی بکت ابراہیم نو بڑا پیار اللہ دے نام دے نال بڑی محبت بڑا عشق اللہ نے فرمایا میں تینوں اپنا یار بنایا ہے میں تینوں اپنا دوست بنایا ہے ابراہیم علیہ السلام اللہ نے بڑی دولت عطا کی تھی کتابہ دے اندر ملتا سب تو پہلا کیوں والی روٹی ابراہیم نے جات کی تھی انسان دے خطریاں دا سلسلہ زیر ناف بال اس طرح دی بے شمار چیزیں جڑیا ابراہیم علیہ السلام دا شروع ہوئیں آپ نے اس چیزیں متعارف کروایا ابراہیم دے کو دولت بڑی مال بڑا پیسہ بڑا آپ اتنی دیر تک روٹی نہیں کھاندے جنہیں دیر تک کوئی مہمان نہ آ جاوے اللہ نے اشارہ فرمایا وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا اللہ نے فرمایا ابراہیم نے خلیل بنایا ہے ابراہیم مہمان نواز بھی بڑے نہیں ابراہیم پیار بھی بڑا کر دے نہیں ایک دن ٹورے ٹورے چونکے چلے گئی آج مہمان بھی کوئی نہیں آیا کتوں کوئی مہمان آوے انہوں میں کھانا کھلا دے مان دیکھے کہ بابا ٹور دیا رہا بابا نو پکڑ کے لیکھی آ گئی آکھیا بابا میں انی دیر تک کھانا نہیں کھاندا جنی دیر تک مہمان نو بٹھا کے نہ کھوا لو جنی دیر تک مہمان نہ کھوا لو میرا روزہ معمول ہے بابا بھی آپ نال ٹریا آ گیا کھانا سامنے رکھے آئی کھانا کھان لگے نہیں بابے نے کھانا ایویں شروع کر دیتا آئی آپ فرماتے نے بابا نانا پڑھ بسم اللہ الرحمن الرحیم
हुण बोलो सुभान अल्लाह। अब बोल के आखते ने बाबा पढ़ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बाबा आखदा मैं तो नहीं पढ़नी, मैं तो बुतों की इबादत करना, मैं तो नहीं तेरे रब को मनदा, मैं नहीं पढ़नी। अगे भी खलील सी, आसान करके आखा खलील वाली राग फड़ गई, इश्क वाली राग फड़क गई। तो बोल के आखते ने बाबा जे मेरे रब का नाम ना लैना तो उठ निकल जाओ इथों। बाबे ने उठाया तो बाबा गुस्से ना चला गया, तो बाबा नाराज हो गया। इब्राहिम ने सलाम रब ने पैगाम दिता, इब्राहिम जा बाबे ने राजी करके लिया, या अल्लाह मैं तेरा खलील हाँ, तेरा यार, तू मेरा यार है। तो या अल्लाह उन्हें तेरा नाम नहीं लिया तो मेरे को तो नहीं गवारा तेरे नाम तो बगैर फिर रोटी खावे। या अल्लाह मैं तो नहीं उन्हें नहीं देता कि बुलाना। इतने गल रोक के मैंने गल याद आ गई, पैगाम दे तौर पर कोशिश सानू सारे करनी चाहिए, एक दूजे को समझाना भी चाहिए। बिलखसूस अपने बच्चों में इस चीज़ की तरबियत करनी है कि जो भी खाना खाना बिस्मिल्लाह पढ़ के शुरू करना। नूह अलैहिस्सलाम सन, अल्लाह ने हुक्म दिता कश्ती बनाओ, कश्ती बना लगे। आपने एक बंदा बुलाया, गालबन ओज बिन नानक नाम से, काफ़ी देर हो गई देन चो नाम निकल गया। उसका कद भी बड़ा, ताकत भी बड़ी, एक वक्त दियाँ 100 रोटियां खांदा, एक वक्त दियाँ। इतनी रब ने ताकत अदा की तो इतना खांदा है, तो कोई चीज़ चुकदा तो उन्होंने वजन नहीं लगती। 100 रोटियां खांदा। इब्राहिम ने आख्या फलां जगह तो मेरे फटे ने, उन्होंने फटिया चीर के लैके आ, मुक्तसर तो लैके आ, तेरा साडा वादा तेनों रजा के रोटी खवावांगे। ये नहीं आख्या कि तेनों 100 खवाने, आखिर रजा के खवावांगे। वो भावें तो 200 खावे तो भावें 300 खावे, तेनों रजा के खवावांगे। उन्हें कहा जी ठीक है। इब्राहिम अलैहिस्सलाम ने जिमें जिमें उन्होंने कहा, उन्हें नूह अलैहिस्सलाम ने कहा, वो गया फटे लैके आया, दिते। उस तरह आप दी दसी हुई तलकीन के मुताबिक उन्हें उंज काम किया। खान की बारी गई तो सामने एक रोटी रख छड़ी। एक रवायत मैं पढ़िया कि 3 भी रखी, सामने एक रोटी आ गई तो आख्या खा, कहता तुम मेरे मजाक पे करते हो, तुहानू नहीं पता मैं 100 खाना, तुम एक रख छड़ी मेरे अगे, ये तो मेरी एक बुरकी भी नहीं बननी, तो तुम 100 रखो। आपने फरमाया जुनिया तेरी साड़ी गल है रजा के खवान दी, ये गल नहीं है कि 100 खवानियां। मैं अपनी जुबान से पूरा, तू अपनी जुबान से पूरा, जिथे राज्य मंगा सी तेन उन्नियां रोटियां मंगा देवां, तू शुरू कर। उन्हें किताब के अंदर मैं पढ़िया कि उन्हें जो पहला लुकमा तोड़िया तो आपने फरमाया पढ़ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। उन्हें बिस्मिल्लाह पढ़ के सिर्फ एक रोटी खाधी तो उस वेले रज गया। तो मालूम होया कि बिस्मिल्लाह पढ़िए तो अल्लाह की रहमत नादल हो जाती है, अल्लाह की रहमत का नज़ूल हो जाता है। जो बिस्मिल्लाह पढ़िए फिर शैतान इंसान के नाल नहीं लगता। इस वजह तो सानू चाहिए कि बिस्मिल्लाह के नाल अपने खाने को शुरू करना, और हर काम को बिस्मिल्लाह शुरू करिए तो वर्गी तो गल ही खोज ना। मैं तो मैं अर्ज कर रहा, अल्लाह ने फरमाया कि उन्होंने बुला के लिया, या अल्लाह ने बिस्मिल्लाह नहीं पढ़ी। मैं तेरा इब्राहिम खलीलुल्लाह, मेरा दिल नहीं करता कि या अल्लाह कोई बंदा तेरे बगैर नाम तो कोई खाना शुरू करे। अल्लाह फरमाया जा इब्राहिम ने बुला के लेके आ, जा इब्राहिम लैके आ। या अल्लाह कहता मैं बिस्मिल्लाह नहीं पढ़नी, मैं तेरा नाम नहीं लेना। अल्लाह फरमाया जाओ बुला के लैके आ, और नाराज हो गया इब्राहिम, मैं मनना तू मेरा यार है, मेरा खलील है, मैं मनना ने बिस्मिल्लाह भी नहीं पढ़ी, लेकिन याद रखी वो बच्चा सी उन्होंने जवान मैं किया, उन्होंने बुढ़ापा भी मैं अदा किया, उन्होंने तरह तरह दी नेमत भी मैं दित्तियां नहीं। इब्राहिम मैं मनना वा अज वो वडेरा हो गया, लेकिन याद रखी उन्हें कभी मेरा नाम नहीं लिया, उन्होंने मैं फिर भी रोजाना खाना देना। अल्लाह फरमाया मनु मन या ना मने मैं उन्होंने खाना जरूर देना, उन्होंने खाना जरूर देना। आप गए तो बाबे ने बुला के लिया, बाबा आया, और बोल के आखद आपे मैनू भेजिए तो हम आपे आ गए। बोल के आखद मेरा रब बड़ा रहमान रहीम है, उन्हें आख्या कि उतनी देर तक तो खाना नहीं खाना, जा नाराज हो गया, नू राजी करके लेके आ। तो बाबा दी अखा बिचों मोटे मोटे अथरू जारी, वो तेरा रब एडा रहमान है, वो तेरा रब एडा रहीम है, वो फिर भी माफ कर छड़दा है। वो कलमा पढ़ के जब दीन दे विच दाखिल हो गया। लो भी आखिरी गल करिए फिर तकरीर खत्म करिए। मूड है तो सुना वा
اور اچھا بولو. سارے نبیوں نے اللہ نے معراج کری اپنے اپنے طریقے نال. اپنے اپنے طریقے نال سارے نبیوں نے معراج ہوئی. ابراہیم علیہ السلام نے اللہ نے پتھر تے بٹھایا. آسمانوں دی بلندیاں تے جا رہے. کسی نے آکھا کہ اللہ زمین دا سارا رقبہ دکھانا چاہتا. کسی نے بحث اندر لکھا کہ پتھر تے بٹھا کے اللہ سورج دی سیل کرانا چاہتے سن. لیکن اللہ نے آپ نے بلندیاں والے لے کے جا رہے. معراج عروج تو نکلے. عروج دا معنی بلندی. بلندیاں والے جا رہے. اللہ نے اے بھی انداز میں قرآن بنایا. پھر پڑھیے قرآن. سجا پاسا پہارا ہوندہ ہے, کھبے پاسے دل ہوندہ ہے. آج دل والی سائڈ بند ہے, پتہ نہیں کی گل ہے. دل بند ہوئی ہے تو بندہ ہی بند ہو جاندہ ہے. بدی نصرتیں خیرہ ہوندیاں. سارے بولو سبحان اللہ. اللہ نے رسالہ فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. اللہ نے فرمایا اساں ابراہیم نے پتھر دے بٹھا گئی آسمانہ دی بلندیاں تے لے کے جا رہے ہیں. ابراہیم پتھر دے بے کے جا رہے. زمین تے نظر ماری ایک بندہ گناہ پیا کر دائی. عرض کی تھی اللہ اس بندے نے مار دے. اللہ نے یہ بندہ مار دیتا. ابراہیم ہور بلندی دے گئی. دیکھیا کہ ہور بندہ گناہ پیا کر دائی. عرض کی تھی اللہ انہوں بھی مار دے. اللہ نے او بھی مار دیتا. ابراہیم ہور بلندی تے گئی. دیکھیا کہ ہور بندہ گناہ پیا کر دائی. عرض کی تھی اللہ انہوں بھی مار دے. اللہ فرمائے ابراہیم جا جا زمین دے چلا جا. عرض کی تھی اللہ کی آئی. اللہ فرمائے ابراہیم تو معراج تے آگئی سارے گناہگار مروائی جا رہی آئیں. عرض کی تھی اللہ میں تیرا خلیل ہوں. میرے کو لوں برداشت نہیں ہوندہ کہ تیری زمین تے تیرے بندے گناہ کرن. یا اللہ انہوں نے مار دیں. اللہ فرمائے میں روزانہ گناہ کردہ بیکھنا ہوں. بندے روزانہ میرا گناہ کر دے نہیں لیکن میں کدے کسے نو مارے نہیں. جا ابراہیم زمین تے چلا جا. تو آج میرا آج تے آکے گناہگار مروائی جا رہے ہیں. مروائی جا رہے ہیں. کل میرا یار بھی میرا آج کرنے آوے گا. کل میرا کمری والا بھی میرا آج کرنا آئے گا. تو میرا آج تے آکے سارے گناہگار مروائی جا رہے ہیں. انہیں میرا آج تے آکے سارے گناہگار بخشوائی جا. تو میرا آج تے آکے سارے گناہگار مروائی جا رہے ہیں. تو ایک دن میرا یار بھی میرا آج تے آوے گا. تو گناہگار مروائی جانے انہیں سارے گناہگار بخشوائی جانے نے. سارے گناہگار بخشوائی جانے نے. جدو اس گالوال عارفان دے سلطان چنگ دی نگری دے تاجدار حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ آپ اس نسبت